پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جانی سولی ٹنگیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا۔ میں عرض کیتی سی کہ ساڈے الحمدللہ ملک پاکستان دے نامور علماء کرام تشریف لیا رہے نے۔ میں مثال دین لگیا، اگر ایک کستوری نے نا کستوری خوشبو رکھ دیے، مولانا صاحب نے کستوری خوشبو پھیلائیے، تے جیڑی ہن ہستی آئی ہے امبر ہیں، اے عطر ہیں، انشاءاللہ تانوں بڑا فائدہ دین گے۔ ہاتھ بن کے عرض کرانگا اے ساتھی چھت تے چڑھ جان، اتے بھی کلین وشرے ہوئے نے، بار بار شکایت آ رہی کہ بڑی عوام باہر کھڑی ہے، مسجد بھی اندروں فل ہے، برانڈا بھی فل ہے، پئی کچھ 40-50 ساتھی نہ اے چھت تے چڑھ جان۔ حضرت مولانا احمد حسن صاحب تشریف لے آئے نے، اللہ جاندہ تواڈے سارے دکھ دور ہو جان گے، تھکاوٹاں دور ہو جان گیاں، سفر کیتے بھول جاؤ گے۔ مولانا صاحب دا میں بڑا گرویدہ، مینوں یہ نہیں جان دے، ایک وقت سی استعانے تشریف لے آندے ہوندے سی، لیکن یاد آ جائے گا انشاءاللہ۔ میں جناب انہاں دا خادم ہاں، نوکر ہاں، میں بلا تخیر انہاں دعوت دین لگیا تے 1 منٹ دے اندر جڑا نا ساتھی اتے چڑھ جان، اتے کلین وشرے ہوئے نے، تاکہ نویں آن والے لوگ انہاں تو بڑا خطاب حضرت شیر پاکستان مولانا منظور احمد صاحب دا ہونا ہے۔ اے تسی بیان سنیا، ایمان تازہ ہو گیا، ہن قرآن سنو گے اور ایمان تازہ ہو جائے گا، تے مولانا صاحب دا خطاب سنو گے تو کیا بات ہو جائے گی۔ تو میں بلا تخیر دعوت خطاب دینا، بلبل قرآن، واضح شیری بیان، فاضل نوجوان حضرت مولانا احمد حسن صاحب، انہاں دی آمد تو پہلے ایک زوردار دا نعرہ لا دیو، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا احمد حسن صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. جو اصول قرآن نے دسیا نہیں اصول کوئی اس اصول ورگا چن جنہ بھی بھاوے غسین ہوئے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا. تے لکھاں پت جائے ماما جہانی اندر کئی پت جائے ماما جہانی اندر کسے پت نہیں جایا بطول ورگا. 1 لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال آج اس مقام تے عظیم عنوان تے سانو سارے آنو جمع ہون دی توفیق عطا فرمائی. میں دعا گو ہاں برادر محترم بھائی شفیع صاحب انہاں دے برادران احباب جماعت اہل گاؤں مسجد امام خطیب مولانا فیض اللہ مکی صاحب اور دیگر احباب جماعت، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا حافظ نام اللہ عثمانی صاحب حافظہ اللہ عظمت حسین رضی اللہ تعالیٰ کو اور واقعہ کربلا تساں احباب دے سامنے بیان کر رہے سن. اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. انہاں دے علم و عمل عمر زندگی دے اندر برکت عطا فرمائے. اسٹیج دی زینت علاقہ بھر دے معزز محترم احباب علماء کرام مولانا محمد صادق گل صاحب، مبلغ اسلام شاعر اسلام مولانا حافظ محمد ثاقب ربانی صاحب
اور دیگر علماء اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ قرآن پاک دی سورہ آل عمران دی ایک آیا مبارکہ تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ تعالی نے پوری انسانیت دے اندروں حضرت آدم علیہ السلام نو چنیا۔ حضرت آدم علیہ السلام دی اولاد دے اندروں اللہ تعالی نے حضرت نوح علیہ السلام دا انتخاب فرمایا۔ پھر اللہ تعالی نے اولاد آدم دے اندروں دو خاندانہ دا انتخاب کیتا، آل ابراہیم اور آل عمران۔ انہاں دونوں خاندانہ دے اندروں اللہ تعالی نے آل ابراہیم اور حضرت ابراہیم علیہ السلام نو زیادہ مقام و مرتبہ عطا فرمایا۔ توجہ ہے بھئی، گوڑے چھڑو خواہ ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے۔ گوڑیاں دی پکی گرنٹی کاری صاحب دی انشاءاللہ جیتے گئے واپس لے آکے دینے۔ ذرا سستی دا مظاہرہ نہ کرو، محبت پیار نہ تشریف رکھو۔ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو اور انہاں دے خاندان نو عظمت اور اعلیٰ مقام عطا فرمایا۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، ابراہیم ساڈا خلیل ہے۔ عربی دے اندر خلیل انہوں کہندے نے جدے نال بہت زیادہ محبت ہوئے، جدے نال بہت زیادہ پیار ہوئے۔ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم نو خلیل کیا ہے کہ اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، جس پتھر تے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کی تھی، اللہ تعالیٰ نے انہوں جائے نماز پڑھا دیتا کہ اللہ فرماندے نے انی جائلک للناس اماما، فرمایا ابراہیم نو ازی لوگاں دا امام بنا دیتا۔ اور صحیح بخاری کتاب الرقاق حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، لوگاں نو کٹھیاں کیتا جائے گا، جسم تو ننگے ہونگے، برہنہ ہونگے، پیروں ننگے ہونگے، بغیر ختنیاں تو ہونگے۔ نبی پاک نے پھر قرآن پاک دی آیا مبارکہ دی تلاوت کی تھی کما بدأنا اول خلق نعید، اللہ تعالیٰ قیامت والے دن لوگاں نو انج کھڑا کرے گا جویں بچہ انسان پہلے دن پیدا ہوندے۔ نبی پاک فرماندے نے اس دن کسے جسم تے لباس نہیں ہوئے گا، قیامت والے دن سب تو پہلا جس ہستی نو لباس پہنایا جائے گا حضرت ابراہیم علیہ السلام ہوں۔ اتنا مقام ہے حضرت ابراہیم علیہ السلام دا، اور اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دے خاندان نو بڑی عظمت عطا کی تھی۔ دو بیٹے عطا کیتے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو، تے دیتے بھی بڑھاپے دے اندر، تے اللہ دے پیغمبر نو اللہ نے بڑھے وارے بیٹے دیتے، تے پتہ کی کہندے نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق، اللہ تیرا لاکھ شکر ہے تو بڑھے وارے میں نو دو بیٹے دیتے نے، ایک اسماعیل ہے دوسرا اسحاق ہے۔ یہ دو بیٹے حضرت ابراہیم علیہ السلام دے، ایک بیٹا حضرت اسحاق علیہ السلام۔ اللہ تعالیٰ نے توجہ ہے بھئی، وہ توجہ ہے، حضرت اسحاق علیہ السلام دی لڑی دندروں مفسرین لکھ دے نے اللہ تعالیٰ نے 34,000 یا 38,000 پیغمبر پیدا فرمائے، اور حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دندروں اکو پیغمبر پیدا ہوئے جنہاں نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جام دے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آئیے توجہ کرنا، صحیح مسلم دی روایت ہے، حضرت واصلہ بن اسقر رضی اللہ خطان کو بیان کر دینے، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ، بولو ذرا صلی اللہ، میں ویکھ رہا سا عثمانی صاحب بڑا زور لا رہے سن، بڑی جاندار شاندار گفتگو فرما رہے سن، تو انہوں مزہ تے آ رہے سی لیکن اسی بول نہیں رہے سو، بولنا پہنے انشاءاللہ، محبت اظہار کرنا پہنے،
پتہ لگے اج مسجد دے اندر جتنے بھی بندے بیٹھے نے نبی پاک نال محبت پیار کرنے والے بیٹھے نے، میری زبان تے سونے دا نام آئے تے کی پڑھنا ہے؟ ایک باری سارے بڑے چھوٹے بزرگ نوجوان پڑھ کے وکھاؤ، جناب محمد صلی اللہ، گج وج کے پڑھنے، محبت نال پڑھنے، وقار نال پڑھنے، ادب نال پڑھنے، احترام نال پڑھنے، کیونکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے، 10 گناہ معاف کر دے، 10 درجات بلند کر دے۔ تے اج اسی اپنے اکاؤنٹ وچوں گناہ ڈیلیٹ کروانے نے انشاءاللہ، نیکیاں لکھوانیاں نے تے درجات بلند کروانے نے۔ کوئی زبان خاموش نہ رہے، سونے دا نام آئے گج وج کے درود پاک پڑھنے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو کی مقام کی مرتبہ عطا فرمایا۔ رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت واصلہ بن اسقع رضی اللہ عنہ کو بیان کر دے، نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندر بنی کنانہ دا انتخاب فرمایا۔ بنی کنانہ دے اندر اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا۔ قریش دے اندر اللہ تعالیٰ نے بنی ہاشم دا انتخاب فرمایا، اور بنی ہاشم دے اندر اللہ تعالیٰ نے سونے محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے میرے پیغمبر محمد مصطفیٰ کے آجام دے پوری کائنات دے اندر چنے ہوئے میرے پیغمبر انج کہہ لیے پوری انسانیت دے اندر اللہ تعالی نے حضرت آدم نو چنیا، حضرت آدم دی اولاد دے اندر حضرت نوح نو چنیا، پھر اللہ تعالی نے حضرت آدم دی اولاد دے اندر 2 خانداناں نو چنیا۔ حضرت ابراہیم دا انتخاب فرمایا، حضرت ابراہیم دی اولاد دے اندر حضرت اسماعیل علیہ السلام دا انتخاب فرمایا، اور حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندر اللہ تعالی نبی پاک علیہ السلام دا انتخاب فرمایا۔ یہ تو پتا چل دے میرے پیغمبر پوری کائنات تو چنے ہوئے نے، میرے پیغمبر پوری کائنات تو افضل تے اعلیٰ بن کے آئے نے، نبی پاک پوری کائنات تو انوکھے تے نرالے بن کے آئے نے۔ پھر کیوں نہ شروع تے اندر تنو جگا جاواں تے بیدار کر جاواں، اپنی محبت ادار کر جاواں۔ سونا لال گلی ماندا گج کے کو سبحان اللہ، سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا۔ مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندا، سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، سونا لال گلی ماندا۔ مٹھڑی بولی مشک پسینہ سونے گنی رخ سارے، ختم نبوت والی رب نے سر تے رکھی 10 ستارے، فلکاں تے رب سدیا آجا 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 ہووے میلے کریماں دا، سونا لال گلی ماندا پیارا لال پڑھو نا سونا لال، سونا لال سنگ دے پیو بول دے کو نہیں، سونے دی نات بن گیا کوئی سنگ نہیں کرنی چاہیے، جگتا سن لگیا سنگیا کرو، فلماں ویکھن لگیا سنگیا کرو، ڈرامے ویکھن لگیا سنگیا کرو، گالاں کڈن لگیا سنگیا کرو، نبی پاک دی نات بن لگیا کوئی سنگ نہیں۔ اج سارے 38 چک دے تردا گرتوان والے دوست نبی پاک دے نات خاں بن جاؤ۔ سونا لال سونا لال آج جنہیں زندگی دے اندر کدی نات نہیں پڑھی میرے نال مل کے نات پڑھو تاکہ قیامت والے دن آج تہاڈا نام بھی نبی پاک دے نات خانہ دے اندر آ جائے۔ سونا لال سونا لال گج گج کے ذرا گج کے تسی بولو گے تے گل لگے چلے گی۔ سونا لال
سونا لال گلی محل تک کئیاں دا دل کردا پر زبان تے جملے نہیں لے پہ آندے پہ رب بولو محبت اظہار کرو سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندا سونا لال گلی ماندا ہر جملہ سنیا جڑا ہن تک نہیں بولے انشاءاللہ کج کے بولے گا اے محبت نال بولے گا اللہ اللہ میں قربان جاواں خاتیاں دلہ نشرا سینہ سونی پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نام اندر وکیرا دس جوڑ تمی ماندا دس جوڑ تمی ماندا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ میں قربان جاواں میرے پیغمبر دیاں عظمتاں میرے پیغمبر دیاں شاناں پوری کائنات دے اندر کوئی بندہ نبی پاک دی عظمت دا مقابلہ نہیں کر سکدا کوئی بندہ میرے پیغمبر دے شان تے مرتبے دا مقابلہ نہیں کر سکدا نبی پاک دی عظمت بیان کرا میرے ول دھیان کریا جے توجہ کریا جے اللہ دی قسم قرآن سارا میرے پیغمبر دی عظمت بیان کر رہی ہے نبی پاک دیاں حدیثاں میرے پیغمبر دی عظمت بیان کریاں نے آج لمبی چوڑی گفتگو نہیں ایک بخاری دی حدیث توانو سنانی ہے تے انشاءاللہ تواڈے کولوں اجازت لے لینی ہے دھیان کریا جے رحمت کائنات دا مقام میرے تواڈے نبی دا مقام میرے تواڈے مرشد تے پیر دا مقام دھیان کریا جے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا لی خمسۃ اسماء میرے 5 نام نے اس حدیث دے اندر نبی پاک نے اپنے 5 ناماں دا ذکر فرمائے اے 5 نام توانو سنانے نے اج نبی پاک دے یاد کر کے لے جانا 11 کرکٹ دے ٹیم دے کھلاڑیوں نام دے نام یاد کر لین دیو ہاکی دے کھلاڑیاں دے نام یاد کر لین دیو فٹ بال دے کھلاڑیاں دے نام یاد کر لین دیو ٹک ٹوکراں دے نام یاد کر لین دیو فلماں تے ڈرامے بنان والیاں دے نام یاد کر لین دیو اج اپنے پیغمبر دے نام سن کے لے کر کے جانا اور اپنے کرام دے اندر نبی پاک دے سونے سونے ناماں نو یاد کرا دینا میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے نے آنا محمد بولو بولو صلی اللہ علیہ اوئے نبی پاک دی عظمت دا موضوع تسی سست پے ہو میرے ذمے عنوان نہیں سی لگانا جے لگا دیتے ہوں جا کے بیدار ہو کے اشار ہو کے سننے نبی پاک دی عظمت دا بیان ہوئے تے امتی تڑپے نہ ایک کیویں ہو سکدے اللہ دی قسمیں سونے دا تے نام سن کے امتی تڑپ جاندے آئیے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے میرا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نام محمد صلی اللہ علیہ وسلم انہوں قرآن پاک کے اندر 4 جگہ تے ذکر فرمایا پہلا مقام قرآن سننا تے اپنا سینہ ٹھنڈا کر کے لے جانا اللہ فرماندے نے
मुहम्मदुल इल्ला रसूल। दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा, अल्लाह फरमाते ने नुज़्ज़िला अला मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। तीसरा मुकाम अल्लाह फरमाते ने मुहम्मदुर रसूलुल्लाह। चौथा मुकाम अल्लाह फरमाते ने मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाह व खातमन नबिय्यीन। इंशाअल्लाह तर्जमा मैं के जाके जरूर तुहानू सुनावांगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। चार जगह ते कुरान पाक के अंदर आया। एक सूरत अल्लाह ताला ने कुरान पाक के अंदर नाज़िल की थी जिदा नाम ही अल्लाह ताला ने सूरा मुहम्मद रखी है सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मुहम्मद किन्नू के आ जांदे जिदियां सब तो ज्यादा तारीफा कीतियां जान, जिदियां अपने भी तारीफा करन, जिदियां बेगाने भी तारीफा करन। मिसाल जामे तिरमिज़ी जो देना चाहना वा, हज़रत अबू मूसा अशअरी रज़ी अल्लाह ताला को बयान कर देने मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र 14 या 15 साल है। मेरे पैगंबर दे चचा सरदार अबू तालिब तजारत दी गरज दे नाल शाम दे इलाके वल जान लगे ने। मेरे पैगंबर फरमांदे ने चाचा जी मैं भी तुहाडे नाल जाना चाहना वा। मेरे नबी पाक नाल चले गए ने। चलदियां चलदियां मक्के दे चौधरियां तजारती काफले वालेयां एक मुकाम ते पड़ाव डालिए। इत्थे करीब एक राखब रहंदा है। ओए 38 दी ते पालपुर उकाड़े दे अब्बासिया फैसलाबाद आए तालिब इल्म दियां मुहब्बत ते प्यार दियां बातां सुन के लेके जाना। मेरे पैगंबर दा मुकाम कितना है। नबी पाक दियां तारीफां ते सिफतां दी बात सुनाना चाहना वा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा काफला ये जनाब उस मुकाम ते पहुंचिया ना, इन्हां जनाब इस जगह ते जाके पड़ाव डाल दिता है। इत्थे करीब ही एक राखब रहंदे, ये अपने मकाम दी बलाई मंजिल तो नीचे उतरे ऐने करके काफले वाले दे करीब आ गए। चलदा चलदा मेरे पैगंबर दे करीब आके खड़ा हो गया ते काफले वाले नु मुखातब करके कहन लग्या ओ काफले वालियो इस बच्चे दे बारे दसो ना कौन है। लोगां दसिया सरदार अबू तालिब दा भतीजा है। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वाले इशारा करके कहंदा राखब बोलन लगा है, गैर मुस्लिम बोलन लगे। हाले तक मेरे पैगंबर ने नबूवत दा ऐलान नहीं कीता। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते आसमाना ते वही नहीं आई। 15 साल मेरे पैगंबर दी उम्र है ते यहूदी रागब मेरे पैगंबर वाल इशारा करके कहंदे खाजा सय्यिदुल आलमीन हाजा रसूल रब्बिल आलमीन यबअसुहुल्लाहु रहमतल लिल आलमीन। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। ध्यान करे आजे तवज्जो करे आजे मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम यहूदी राहब खुदारा तवज्जो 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 यहूदी राहब मेरे पैगंबर वाल इशारा करके कहंदे हादा सय्यिदुल आलमीन ऐ जेड़ा बच्चे जहाना दा सरदार बन वाले। हादा रसूल रब्बिल आलमीन ऐ जेड़ा बच्चे रब दा रसूल बन वाले। हादा यबअसुहुल्लाहु रहमतल लिल आलमीन इस बच्चे नु अल्लाह ताला रहमतल लिल आलमीन बना के मबूस करेगा। हुण मक्के ते चौधरी हैरान हो गए, मक्के ते सरदार हैरान हो गए। राहब नु मुखातब करके कहन लगे ओ राहबा तैनू किवें पता चलिया ए बच्चा रब दा रसूल बनने वाले, ए बच्चा जहानां दा सरदार बनने वाले, ए बच्चा रहमतल लिल आलमीन बनने वाला है। ते रागब बोल करके कहंदे उस घाटी तो जदों तुसी नीचे उतरदे पैसो मैं अपने मकाम दी बलाई मंजिल ते खड़ा सारा मंदिर वेंदा पिया सा। तुसी घाटी तो नीचे उतरदे पैसो उस घाटी ते जिन्ने पत्थर ते दरखत सन सारे इस बच्चे नु चुक चुक सलाम करदे पै सन।
اللہ اکبر اللہ اینو کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم جدیاں تعریفاں اپنے بھی کردے نے تے بیگانے بھی کردے نے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ او کو سبحان اللہ بڑے بڑے تکے سٹارٹ ویکھے نے پر تواڈے نالوں گھٹ نے جنہاں نبی پاک نال پیارے دردوں میں ہاتھ چوک کے گج کے کو سبحان اللہ ہن پتہ لگا ماشاءاللہ میں جوندیاں جاگدیاں نو عظمت مصطفیٰ سنا رہی ہوں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے سونے دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگیڑا حسنین دا نانا سب سونے تو سوگیڑا رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چگرا میرے آقا دا ہائے چگرا میرے آقا دا جیویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میں چاہنا وا میرے نال تسی بھی نبی پاک دی نعت پڑھو تے گج کے پڑھو تاکہ جلسہ مکے لوگ پوچھن فیصلہ بادو ایک طالب علم آیا وہ کی پیغام دے کے گیا تے تسی جواب دندروں نو کہو اور بار بار کہندا سی میرے آقا دیاں صفتاں پیا کردا پیا کردا زمانہ میرے سونے زمانے دے وچ 38 چک والے دے پار پور والے اکاڑے والے بھی شامل ہو جان میرے آقا دیاں صفتاں پیا کردا بولو بولو میں زور لائی جانا تے تواڈا بھی لگنا چاہیے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگیڑا اور سارے بھلیکھے دور کر دین والا جملہ کیوں آنکھاں میں چنوری گا کیوں آنکھاں میں چنوری گا کیوں آنکھاں میں چنوری گا جگ جاندا سارا میرے آقا مدنی داتے چنوی دیوانہ میرے آقا مدنی او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے او دی کیڑا ریس کرے جی دے لباں اتے رب بولے او دی کیڑا ریس کرے جی دے لباں اتے لا رب بولے جیدہ جگ دیوانہ جیدہ جگ دیوانہ ساخرہ دبا پائے حسنین دا نانا اس بات میں کہہ رہا ہوں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگینا میرے پیغمبر دا نام محمد صلی اللہ علیہ وسلم جنیاں تعریفاں سارا جگ کر دے ارشان دا سونا رب کر دے میں صرف نام محمد تے گل کراں بات لمبی ہو جائے گی لیکن میں وعدہ کیتا میں تانوں بخاری پاک دی حدیث مکمل سنانی ہے انشاءاللہ وعدہ پورا کر کے جانے نبی پاک نے فرمایا میرا ایک نام احمد ہے انا احمد میرا ایک نام احمد ہے احمد کنوں کیا جاندے احمد دا معنی جڑیاں سب تو زیادہ
زیادہ اپنے رب دیاں تعریفاں کرن والا اپنے رب دیاں سب تو زیادہ حمداں بیان کرن والا ہن میرے پیغمبر نے رب دیاں نیاں کو تعریفاں کیتیاں نے صبح بھی رب دیاں تعریفاں شام نو بھی رب دیاں تعریفاں دنے بھی رب دیاں تعریفاں راتی بھی رب دیاں تعریفاں فجر ویلے بھی رب دیاں تعریفاں زور ویلے بھی رب دیاں تعریفاں عصر ویلے مغرب ویلے عشاء ویلے تہجد ویلے اشراق ویلے بھی رب دیاں تعریفاں طائف دی وادی دے اندر بھی رب دیاں تعریفاں مکے دی دھرتی تے بھی رب دیاں تعریفاں بدر دے میدان تے بھی رب دیاں تعریفاں احد دے میدان تے بھی رب دیاں تعریفاں میرے پیغمبر نے انیاں کو رب دیاں تعریفاں کیتیاں نے اتنا کو رب نو یاد کیتے آسمان والے رب نے آسمان تو قرآن پاک نازل فرمایا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا فرمایا سونے ساری رات بھی تعریفاں کردے رہندے ہو سارا دن بھی تعریفاں کردے رہندے ہو انج کریا کرو ادھی رات آرام کر لیا کرو ادھی رات قیام کر لیا کرو اللہ اکبر اللہ انیاں تعریفاں کیتیاں میرے پیغمبر نے رب دیاں تے میرے پیغمبر دا نام احمد جدا ذکر حضرت عیسیٰ دی زبان تے حضرت عیسیٰ فرماندے نے میرے باپ ایک نبی آن والے جدا نام احمد ہوئے گا کو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا انا الماغی میرا ایک نام ماغی ہے ماغی دا معنی کیا ہے اللہ دی یمحو اللہ بالکفر آپ فرماندے نے اللہ میری وجہ کر کے جہالتاں دا خاتمہ کرے گا میری وجہ کر کے کفر دا خاتمہ کرے گا بڑیاں ساریاں مثالاں پیش کر سکنا میرے پیغمبر نے آ کے توحید دی شمع روشن کیتی ہے شرک دیاں جہالتاں مک گئیاں نے بے حیائی دیاں جہالتاں مک گئیاں نے شراب مک گئی ہے زنا مک گئی ہے جوا مک گئی ہے میرے پیغمبر دے آن تے زندہ درگور بچیاں نو کیتا جاندا سی نبی پاک نے آ کے جہالت دا خاتمہ کر دیتے اللہ کو اکبر اللہ کیویں میرے پیغمبر نے کفر نو مٹایا صحیح بخاری حضرت انس رضی اللہ تعالی کو بیان کر دینے اللہ دی قسم میرے دماغ دے اندر اس حدیث دی روشنی دے اندر سینکڑوں حدیثاں دیاں پھیاں نے لیکن میں خلاف دے تقاضے نو مد نظر رکھ دے ہاں اے بخاری دی روایت تواڈے سامنے پیش رکھ کرنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ایک یہودیاں دا بچہ بڑا پیار کر دے میرے پیغمبر نال بڑی محبت کر دے آپ کو تحفے لے کے آندے نبی پاک دی خدمت کردا اے ایک کچھ دناں تو نبی پاک دی خدمت دے اندر آدر نہیں پیوندا میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ مینوں او بچہ نظر نہیں آندا سونےو تے کئی دناں دا بیمار نبی پاک فرماندے نے چلی او دی خبر لے کے آئیے او دی تیمارداری کر کے آئیے اج تیرے گوان دے اندر تیرا سکا بھرا مر جاندا تو خبر لین نہیں جاندا اج تیرے نال بیٹھ کے نماز پڑھن والا اج تیرے نال بیٹھ کے تلاوت کرن والا بیمار ہے تو خبر لین نہیں جاندا کلمہ اس پیغمبر دا پڑھے جڑا یہودیاں دے کاروں نے تے انہاں دے بچے دی خبر لین جا رہی ہے اللہ اکبر اللہ کلمہ اس پیغمبر دا پڑھیے جنہیں یہودیاں دے بچیاں نال بھی پیار کیتے تو اپنے بچیاں نال پیار نہیں کردا تو اپنے پراواں نال پیار نہیں کردا تو اپنے ماپیاں نال پیار نہیں کردا آئیے غور کرنا میرے پیغمبر گئے نے آپ نے دروازے تے دستک دیتی ہے اجازت لے کے میرے پیغمبر اندر داخل ہوئے نے حدیث تے بڑی مشہور ہے لیکن میں ایک گل سمجھانا چاہنا وا نبی پاک اے قریب جا کے بیٹھ گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا بچہ موت و حیات دی کشمکش دے اندر آپ فرماتے نے یا غلام قل لا الہ الا اللہ فرمایا بچیا کلمہ پڑھ لے مسلمان ہو جا نبی پاک نے فرمایا کلمہ پڑھ لے مسلمان ہو جا اللہ علماء بیٹھے نے
عربی دے اندر ولد اور غلام دا لفظ ادوں تک بچے تے بولیا جاندہ ہے جدوں تک بچہ بالغ نہیں ہوندہ. ماشاءاللہ تنہوں پتہ لگیا ہونا ہے 3-4 دن پہلے پاکستان دے اندر ایک قانون بنن واسطے جا رہے ہیں کہ 18 سال تک کوئی یہودی عیسائی سکھ کلمہ نہیں پڑھ سکتا. کیسی ریاست مدینہ بن رہی ہے جن اندر اپنی مرضی نال کو کلمہ بھی نہیں پڑھ سکتا, اپنی مرضی نال اسلام بھی قبول نہیں کر سکتا. رات میں ذمہ دار اسٹیج تے بیٹھا, ذمہ دار جماعت دا ذمہ دار خطیب, میں نو اللہ دی قسمیں 8 سال دی عمر دے اندر حضرت انس نے کلمہ پڑھئے, 9 یا 10 سال دی عمر دے اندر سیدنا حضرت علی نے کلمہ پڑھئے. جے 18 سال دی پابندی لاؤ گے حضرت انس تے حضرت علی دا ایمان کدھر جاؤ گے؟ حضرت علی تے حضرت انس تے اسلام نو کدھر لے کے جاؤ گے؟ اللہ اکبر اللہ. میں کہاں گا ڈنڈکے دی چوٹ کہاں گا, علل اعلان کہاں گا, علا وجہ البصیرہ کہاں گا, جب تک پاکستان کے اندر ایک بھی اسلام دے ماننے والا زندے انشاءاللہ ایسا کو بل پاس ہون دینا. ساڈا مشن ہے ختم نبوت زندہ باد, ناموس صحابہ زندہ باد, اسلام زندہ باد, پاکستان زندہ باد. کیوں بھی ایسا مشن ایسا سانو جڑا بل منظور, اسی ایسے بل نو اپنے جوتے دی ڈوک تے رکھنے ہیں. پاکستان اس واسطے نہیں حاصل کیتا سی کہ تے کلمے تے پابندی لگے گی. ہے پاکستان کا مطلب کیا؟ گج کے بولو, پاکستان کا مطلب کیا؟ کوئی زبان خاموش نہیں. پاکستان کا مطلب کیا؟ تے پاکستان دے اندر جڑا مرضی جدوں مرضی کلمہ پڑھے کوئی پابندی ہاں کسے تے زبردستی نہیں کیتی جا سکتی. وہ میرے اسلام نے بھی اجازت دیتی, کسے نو زبردستی کلمہ پڑھایا جا سکتا نہیں. یہ تے اسلام نے بھی اجازت نہیں دیتی. دیکھو آپ اسلام دی تعلیم تے تبلیغ تو متاثر ہو کے کلمہ پڑھنا چاہے انہوں کو روک سکتا نہیں, روک سکتا. آئیے بات دور نہ نکل جائے. حبیب اکبریہ جناب محمد صلی اللہ غصہ دے نہیں کر گئے, بول دے کیوں نہیں پھر درود پاک پڑھو صلی اللہ ہو. وہ یعنی تک دے میں تقریر سیدھی کرنے ہاں تو تجھے پہلے تھک گئے ہو. تو جو کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے, یا غلام او بچیا کلمہ پڑھ لے. کی کر لے؟ ماشاءاللہ لگتا ہے کوئی مہمان آ, ماشاءاللہ. ماشاءاللہ ماشاءاللہ, اہلاً سہلاً مرحبا, خوش آمدید. شیر اسلام ترجمان کتاب و سنت شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تشریف لے آئے, زیارت فرماؤ. میں انشاءاللہ اپنی بات سمیٹا, توجہ کرنا. حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا محبت پیار دیدار کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمائش آگئی لگ دے ہتھیاں پوری بھی ہو جائے. سب نام پیارے لگ دینے, سب نام پیارے لگ دینے,
سب نام پیارے لگے دینے اے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے اے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ اے چری چایام محمد دا سب نام پیارے لگ دینے ان مالو زاری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو پانی دا غلام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے اے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم ذرا محبت دار کرے آجے پیار دار کرے آجے محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرانو وار کے تن دیاں لیرانو کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے مشرک وی راتی چھپ چھپ کے دشمن وی راتی اٹھ اٹھ کے آسنین قرآن محمد دا سب نام پیارے لگ دینے اے سوگڑا نام محمد دا صلی اللہ علیہ وسلم بے قدر تے بلال رضی اللہ کو تانو مارا کھام دے پہنے تے پتہ کی کہم دینے ہر ظلم گوارا گئے جگتا محبوب دا در نہیں چھڑ سکتا ہر ظلم گوارا اے جگتا محبوب دا در نہیں چھڑ سکتا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سریام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے میں عرض کرے ہوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہودیاں دے گھر دے اندر بیٹھ کے اسلام دا پیغام دیتا چھوٹے جے بچے نو اسلام دا پیغام دیتا اسلام دی دعوت دیتی میرے پیغمبر مدینہ پاک دے اندر مدینے دے گھر دے اندر یہودیاں دے گھر دے اندر بیٹھ کے اگر ایک بچے نو اسلام دا پیغام دے سکتے نے اسی بھی پاکستان دے اندر بیٹھ کر کے اسلام دا پیغام دے مانگے تے اعلان دے مانگے ایسا بل نہیں برداشت قبول کران کے جڑا 18 سالاں والا بل تے پابندی لگائی جائے انشاءاللہ اسلام پھلدا رہے گا پھلدا رہے گا بڑھدا رہے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے ہیں یا غلام قل لا الہ الا اللہ بیٹا کلمہ پڑھ لے انہیں اپنے باپ دے چہرے وال ویکھیا میں کہنا وا باپ یہودی ہے تے کہندا ہوئے گا بیٹا محمد پاک دی گل من لے اے خودیاں ہستیاں روز روز کر نہیں آیا کر دیاں آتے اب القاسم محمد صلی اللہ علیہ وسلم دی گل من لے انہیں کلمہ پڑھئے ادھر کلمے دے عرب مکمل نے ادھر بچے دیاں ساما مکمل ہو گیا نے میرے پیغمبر پڑھ دینے الحمدللہ الذی انقذہ من النار
اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی وجہ کر کے ایک یہودی بچہ جہنم تو بچ کے جنت دا حقدار بن گیا ہے وَأَنَا الْمَاغِي الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ نبی پاک فرماتے ہیں میں ماہی بن کے آیا ہوں میری وجہ کر کے اللہ کفر دا خاتمہ فرمائے گا اللہ بدر دے میدان تے اللہ نے فتح عطا کی تھی کفر زیر ہو گیا بڑے بڑے موقع تے کفر نو شکستہ سامنا کرنا پیا بات لمبی ہے لیکن دو باتاں رہ گیا میں حدیث مکمل کراں تے اپنی بات ختم کراں آپ فرماتے ہیں چوتھا میرا نام وَأَنَا الْحَاشِرُ وَأَنَا الْحَاشِرُ میرا ایک نام حاشر میرا ایک نام نبی پاک نے فرمایا میرا ایک نام حاشر حاشر تمانا اللذی یحشر الناس علی قدمیہ قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر اگے اگے ہونگے تے ساری کائنات دے لوگ پیچھے پیچھے ہونگے آپ اپنی قیادت دے اندر لوگانو جنت دے اندر لے کے جانگے بڑی مشہور حدیث ہے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا لوگ حضرت آدم علیہ السلام کو جانگے حضرت آدم معذرت کر لیں گے نبیاں کو گندے گندے چل دیاں حضرت عیسیٰ قرآن گے عیسیٰ پیغمبر دی اللہ دی بارگاہ دے اندر جاؤ نہ ساڈی سفارش کر دیو حضرت عیسیٰ کہن گے میں تیرا دی بارگاہ دے اندر نہیں جا سکتا ایک مشورہ دے سکنا اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم جاؤ سونے محمد دی طرف چلے جو صلی اللہ علیہ وسلم یہ لوگ چل دیاں میرے پیغمبر دے کوڑا جان گے رحمت کائنات علیہ السلام نے فرمایا اتھے بخاری دی حدیث ایڈ کرنا چاہنا ماں نبی پاک فرماندے نے لکل نبی دعوت مستجابہ ہر نبی نو اللہ تعالی نے دنیا تے ایک دعا دا موقع عطا کیتا اس نبی نے اپنی دعا دنیا تے منگ لی تے میں اپنی دعا نو ذخیرہ کر لیا قیامت والے دن اپنی امت دے حق دے اندر کرانگا میرے پیغمبر دے کول جدو نبی پاک دے امتی آنگے رحمت کائنات نال لے لینگے تے چل دیاں اس مقام تے لے کے چلے جانگے جس مقام دے بارے اللہ دا قرآن کہندے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ یبعثک ربک مقاما محمودا میرے پیغمبر مقام محمود چلے جانگے اوتے اللہ دے عرش دے جناب قریب میرے پیغمبر سر سجدے دے اندر رکھ دینگے نبی پاک فرماندے نے مینوں نہیں پتا میں کنا لفظاں نال اپنے رب دیاں تعریفاں کرانگا میرا رب مینوں جملے سکھاندا جائے گا میں اپنے رب دیاں صفتاں تے تعریفاں بیان کردا جاواں گا پھر رب دی رحمت جلال دے اندر آئے گی اللہ فرمانگے ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وسلم سونیا سر اٹھاؤ نا منگو جو منگنا چاہتے جے سوال کرو جو سوال کرنا چاہتے جے اللہ کو اقبل دن خشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا کو سبحان اللہ ذرا ہمت کرو گج وج کے کو سبحان اللہ دن غشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا دن غشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اس امت دے گناہگاراں سونے گھٹ کے سینے لا لینا دن غشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا وہ جتے کل نبیاں نے نہ کرنی ساڑھے پیر نے اوتے خواہ کرنی جتے کل نبیاں نے نہ کرنی
کرنی ساڈے پیر نے او تے گاں کرنی کل نبیاں میرے آقا نو کل نبیاں میرے مرشد نو کل نبیاں میرے مدنی نو کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن غشر دے سجے دے کارے کر کے میرے پیر نے رب نو منا لینا دے بڑا وڈا او بندہ کنجوس ہوئے گا جڑا اس جملے تے نہ بولے سبحان اللہ نہ کہے میں منیا جنت پاؤں سونی پر اس دن اس تے عروج سی میں منیا جنت پاؤں سونی پر اس دن اس تے عروج جو سی سن یارا میرے آقا نے سن یارا میرے آقا نے وہ سن یارا میرے مرشد نے جدوں اوتھے ڈیرا لا لینا سن یارا میرے آقا نے جدوں تے ڈیرا لا لینا دن غشر تے سجدے کارے کر کے میرے پیر نے رب نو منا لینا نہیں سمجھے نہیں سمجھے انہیں سمجھا جاواں رب نے کرم دی جان کرنی ہے او سبحان اللہ بابا جتے کو سبحان اللہ رب تکبیر اللہ اکبر شان مصطفیٰ زندہ باد سرمایہ اہل حدیث کاری احمد حسن ساجد سے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے ہاں کرنی سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے مٹھڑا سر سجدے وچوں چک لے سونا میں کوئی تینو نہ کرنی ہے میں کوئی تینو نہ کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے اللہ اللہ تے اللہ تعالیٰ اپنے پیغمبر نو فرمان کے رفا رازا کا یا محمد اشفاعت و شفاعت سال توتا دا ترجمہ کر لگا دھیان کرے آجے توجہ کرے آجے اللہ اللہ نبی پاک رب دی بارگاہ دن رج کرنگے اللہ اللہ توجہ کرے آجے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے ہاں کرنی پہلے بخش دے امتی میرے پہلے بخش دے ربا پہلے بخش دے امتی میرے دوجی گل میں تا کرنی ہے دوجی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے اس دم سونے ہاں کرنی ہے اور دھیان کرے آجے توجہ کرے آجے تو آڈے متعلقہ جملہ جے اپنے گریبان دے اندر بھی چانگے آجے چہرے آتے بھی رکھے آجے زندگی دے اندر بھی رکھے آجے تے کرام دے اندر بھی رکھے آجے جیڑیاں تیریاں تیریاں جیڑا تیریاں سونے من داریا جیڑا تیریاں سونے من داریا اسا جنت اس دے نہ کرنی ہے اسا جنت اس دے نہ کرنی ہے رب نے کرم دی
شان کرنی ہے اللہ میں قربان جاواں میرے پیغمبر سجدے دے اندر پہ جان گے رحمت کائنات تو اللہ فرمان گے سونیا سر اٹھاؤ منگو جو منگنا چاہتے جے حدیث بڑی لمبی ہے اگر اللہ تعالی میرے پیغمبر دیاں سفارشاں قبول کرے گا اللہ فرمان گے سونیا جاؤ 70,000 بندہ بغیر حسابوں جنت نال لے جاؤ نبی پاک کرنا کرن گے اللہ امتی زیادہ نے تے گنتی تھوڑی ہے اللہ فرمان گے سونیا ساڈا وعدہ سی والا سوفا یوتی کا ربو کا فتر داؤ اساں تانوں راضی کرنے سونیا ایک ایک دے نال 70,000 نال لے لو تے جنت وچ چلے جاؤ اللہ اللہ حدیث لمبی انشاءاللہ پھر کسے موقع تے بیان کران گے آخری گل کرا نبی پاک نے فرمایا میرا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم میرا ایک نام احمد صلی اللہ علیہ وسلم وانا الاماغی صلی اللہ علیہ وسلم وانا الحاشر صلی اللہ علیہ وسلم یہ پنجویں نمبر تے آپ فرماتے ہیں وانا العاقب وانا العاقب وانا العاقب میرا ایک نام عاقب ہے اللہ دی لیس بعدہ نبیون اور میرے بعد کو نبی آ سکتا نہیں نبی نہیں آ سکتا کوئی نبی نہیں آ سکتا میرے پیغمبر آگے انہوں قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا جڑا نبوت دا دعویٰ کرے گا دجال کہلائے گا کذاب کہلائے گا نبی ہو سکتا نہیں ہو سکتا میرے پیغمبر آخری نبی بن کے آئے ختم نبوت دا تاج پہن کے آئے تے قرآن اعلان کر رہے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا محمد صلی اللہ علیہ وسلم مردان دونوں کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے تے خاتم النبیین نے اللہ تعالی نبی پاک دے بیٹیاں نو بچپن دے اندر دنیا تو بلا لیا اس واسطے تاکہ کوئی اے نہ کہہ سکے نبی پاک دے بعد نبی پاک دے بچیاں نو نبوت مل جانی نانا اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے نبی پاک نے فرمایا علی تیرا میرے نزدیک مقام انجے جنہیں خضر تے موسیٰ تے خضر تے خارون لیکن آنا خاتم النبیین لا نبی عبادی میرے پیغمبر فرماتے ہیں لو کان عبادی نبی اللہ کان عمر اگر میرے بعد نبی ہندہ تے عمر نبی ہندہ لیکن آنا خاتم النبیین لا نبی عبادی میرے پیغمبر ختم نبوت دا تاج پہن کے آئے گل مقدی مقامہ نبی پاک نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دمشق دی ایک مسجد منار تے نہ نزول ہوئے گا فجر دی نماز دا وقت ہوئے گا حضرت عیسیٰ فرشتیاں دے پران تے پیر رکھ کے یا مقامی لوگ سیڑھی لگا کر کے حضرت عیسیٰ نو اتارن گے حضرت عیسیٰ زمین تے آن گے مسجد کے اندر داخل ہون گے والا تندرو پانی دے قطرے گردے پہ ہون گے جی میں بندہ کو تازہ غسل کر کے آئے امام مادی مسلح تے کھڑے ہون گے حضرت عیسیٰ نو آتی ہمیں کھڑ گے تے پہچان جان گے کہن گے حضرت جی تسی اللہ دے پیغمبر ہو آؤ سانو نماز پڑھاؤ ساڑھے امام بن جاؤ حضرت عیسیٰ کہن گے مادی نماز تو پڑھائیں گا میں تیرے پیچھے پڑھاں گا تیان کرے آج تیان کرے آج تیان کرے آج حضرت امام حضرت عیسیٰ فرمان گے مادی نماز تو پڑھائیں گا میں تیرے پیچھے نماز پڑھاں گا کیونکہ آج میں امام نہیں بن کے آیا آج میں محمد دا غلام بن کے آیا ہوں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وانا العاقب الذی لیس بعدہ نبی اور قیامت آئے گی کوئی نبی نہیں آ سکتا میرے پیغمبر ختم نبوت دا تاج پہن کر کے آئے اللہ کو اکبر گل مقدی مقام خدا دے کامل خیال ورگا کسے تک کامل خیال کوئی نہیں خدا تے کامل خیال ورگا کسے تک کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں سونے محمد تو ود کے سونا
کسے دا حسن جمال کوئی نہیں. میں تواڈی زبان وچ سننا چاہنا سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. سارے بن جو نبی پاک دے نات خان سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. سوال پوچھیا اما کلیمہ کو مدنی تو ود کے سونا ڈھیر غوثی. جواب ملیا جواب ملیا جواب ملیا سونے ورگا کسے نے جمیا کوئی بال کوئی نہیں. سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے. جنہ دا ایمان ذرا سجا کا چکے کو سبحان اللہ. خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے. میرے نبی دے اخلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں. سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. ہزار یوسف تے منن والے ہزار یوسف تے حسن عاشق کروڑوں عیسیٰ تے منن والے. میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں. سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. تے میں اپنے مسلک دی دعوت دے جاواں محبت دے پیار نال. پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے. پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے. آقا دی سنت تو ہٹ کے کھاوے آقا دی سنت تو ہٹ کے کھاوے. اس دا کھانا حلال کوئی نہیں. سونے دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں. سونے محمد تو ود کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں. قال اللہ تعالی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. نبی پاک دی عظمت دا کوئی مقابلہ. میں ایک حدیث پڑھی ہے صرف قرآن سارا سونے دی عظمت بیان کر رہے. بخاری ساری میرے پیغمبر دی عظمت بیان کر رہی ہے. سینکڑوں حدیثاں دیاں کتاباں سینکڑوں سیرت دیاں کتاباں میرے پیغمبر دی عظمت تے سیرت بیان کر رہی نے. نبی پاک دی عظمت بیان کر دیاں مصنف ٹر گئے مقرر ٹر گئے ناطخاں تھک گئے. لیکن نبی پاک دی عظمت بیان کرن دا حق ادا ہو سکیا نہیں ہو سکتا نہ حق ادا کیتا جا سکتے. اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق نبی پاک دی سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. ساڑھے بھائی محمد شفیع صاحب انہاں دے والد گرامی حکیم محمد طاہر صاحب انہاں دے رفیق صاحب اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرمائے. انہوں دے بڑے بھائی اللہ انہوں دی مغفرت فرمائے. اور جتنے بھی اس گاؤں دے مومن موحد مسلمان فوت ہو گئے اللہ سب دے درجات بلند
ماجد منیر بٹ صاحب اللہ نو پیارے ہو گئے نے، انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ دی مغفرت فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ تہاڈا تشریف لے کے آنا، حضرت شیر پنجاب صاحب دی سرپرستی فرمانا اور تشریف لے کے آنا، یقیناً واللہ اے بہت بڑی سعادت دی بات ہے، ایسے بزرگاں دا ساتھ مل جانا اور انہاں دا تشریف لے کے آنا اور انہاں دی زیارت ہو جانا بہت بڑی سعادت ہے۔ اللہ انہاں دا سایہ ساڑی جماعت تے تا دیر سلامت رکھے، انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ شیطان دی شرارتاں تو محفوظ فرمائے، حاسدین دے حسد تو اللہ محفوظ فرمائے، قدم قدم تے اللہ تعالیٰ نہ دیاں حفاظتاں فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔